جس مصطفیٰ دی اللہ آواز تو اچھی آواز پسند نہیں کرتا، کس بحث و مباحثہ جیسی پہ الحمدللہ ساڈا مسلک سنت و جماعت او درویشاں دا مسلک کہ جنہاں نو اللہ نے ولیاں دی نسبت عطا فرمائی۔ اج آخری میرا جملہ ذہن وچ رکھنا، تیرا تے میرا تے حال ہے کہ روندے ہاں، تیرا تے میرا حال ہے کہ ساڈے بچیاں دا کی بن سی۔ مفتیان نے دین گھر بیٹھے بچیاں تو فکر ماندے، اے برا صغیر پاک و ہند کسی اور نے کلمہ نہیں پڑھایا، رسول اللہ دیاں درویشاں دے کردار تو متاثر ہو کے کافراں نے بھی کلمہ ادا کر دیتا ہو۔ اور جنہاں دے درد غلاماں دا حال ہے، انہاں دے گھر دے اماماں دا اللہ نے کے حال بنا چھڑیا ہے۔ پدن تیری نسبت نے سوال رکھا ہے میرا طرز حیات، تیرے در کا گدا نہ ہوتا تو سگے دنیا ہوتا۔ اے سارے نا اکثر اجڑے نفیس تباہ لوگ ماسک پائی رکھتے کی یاد ہے آلودگی تو بچ دیں، آلودگی لا تعداد چیزاں، دھواں بھی آلودگی، گٹا مٹی بھی آلودگی، نچ بھی آلودگی۔ اوہ آلودگی تو بچنا ہے نا، تو کدی مدینے میں جا کے دیکھ، میں خدا دی قسمیں وہ میدان جنہوں آدھے نا اے شاک شفا ہے، میں بڑیاں بڑیاں معززانوں شاپر بھر کے منہ چھپانے مٹی ویکھی۔ میں سوال انہاں نال اج بھی کردا ہاں کہ یار یہ دسو مٹی پھک دے پھر دیو، انہاں کیا کینسر دا مریض، میں کیا مٹی کھانا ہے، جا تک کھاوے تے سیرپ دے دے ماما مر جانی ہے، مٹی کھانا ہے۔ او جگہ بے نسبتی مٹی کھاویے تے بیمار ہوئی دے، نسبت علی کھاویے شفا لبا پہ۔ جس در نال فقط مٹی لگ جاوے تے شفا دیندی ہے، تے جڑے انہاں دے درد بدن دے نال وابستہ اللہ انہاں نو کے مقام عطا فرما دیتا ہے۔ مالک تھانو مینوں ساریاں نو سرکار دے دردی غلامی عطا فرمائے، اور اللہ کریم کولو سارے سنگی ایک دعا کیتی کرو، ایک کوئی نہیں اسی سارا دن سن دیں، شاید اساں دسن والے جڑے انہاں دے ایمان کمزور، کوئی کریم اج بھی آ جاوے تو خدا دی عزت دی قسم وہ جدو زبان چ جملے بول دے نا، انہاں دے جملے زمین تے نہیں ٹکدے۔ او امام زین العابدین دے پچھکاں طرح، امام محمد باقر دے لفظ سن، امام جعفر صادق دے لفظ سن، جدو کھڑے ہو کے خطبہ دیندے سن انسان تے دور رہ گئے، پرند بھی زمین تے ڈگ کے خطبے سن دے سن۔ انہاں دے لفظاں دا کی کمال ہے، انہاں دے لفظاں دے پیچھے عمل آئے۔ اسیاں گلاں دے کاریگر، تے جڑے گلاں دے کاریگر ہوندے نے گلاں تک لوگ متاثر ہوندے نے۔ مالک تھانوں مینوں ساریاں نوں راہ حق تے چلنے دی توفیق عطا فرمائے۔ اساں تے 90 لاکھ اجے تے بندہ کٹھا نہیں ڈٹھا ہونا، تو بھی تے بندے ہی آ نا جڑا بتاں دے اگے جھکدے ہیں 90 لاکھ نو کتے پھر ڈھولکی وجا کے پھر قوالیاں کرا کے کٹھیاں کرنا نا جدوں تے بنیاں کٹھیاں ہو جانا۔ ہن سلطان ال ہند پھر کے کردے سن اپنے چہرے تو پردہ ہٹا چھڑدے سن، ہن عطا مصطفیٰ اور کچھ نہیں کردے، جدوں لوگاں نو سبب نال کٹھیاں کرنا چہرے تو پردہ ہٹا، جدوں پردہ ہٹنا ہے تے انہاں نو ویکھ کے آکھنا اے کون جے مصطفیٰ دا غلام ہے، تے ہندوؤں نے آکھنا جی دا غلام ایڈا سونا ہے، او دا آقا کیڈا سونا ہوے کیا کلمہ سن۔ حضرت سلطان باہو نکے جائے ہو دی صدا جدو لاندے ہیں 5 سال 6 سال دی عمر، ہندو اکٹھے ہو کے اپنے والدین کو لاگے، انہاں کہا جناب، انہاں کہا جی، انہاں کہا باہو سلطان سان تنگ بڑا کردہ ہے، فرمایا میرا تو مسکین جا پتر ہے کہ تنگ کردہ ہے، فرمایا تنگے کردہ ہے نا، اے جدو ساڑھے رام رام کردے دے کول بچے جاندے نا رحیم رحیم کردہ انہوں نے واپس گلا چڑھ دا اسی اسے کہ کردہ کی اسے کہ چھڑا وے کہ ہو دی صدا لاندہ ہے، رام تو رحیم ہو جاندہ ہے، انہاں کہ پھر کریے کہ انہاں کہ کپڑے نال گھنٹیاں بن چھڑو نا، تاکہ جس گلی بچ گزرے اسی یہ دلو ویکھیے ہی نا تے نہ اپنا ایمان گوائیے۔ اے دا مطلب اے کدی میگنٹ جنہوں مقناطیس آتے نا، مقناطیس جتھے پیا ہوئے نا لوہے نو دسنے دی لوڑ کو نہیں آتی، ذرات کھچے ہو دے قریب جاندے جنہاں نو اللہ عمل دے چھڑ دے، اللہ انہاں نو اپنے بارگاہ دا کرم بھی عطا فرما دے۔
اسی گناہگار، اسی عاجز ہاں، اسی خطاکار ہاں۔ میں سب اگے ایک درخواست کرساں، دعا کرو اللہ سن رسول اللہ دیاں نسبتاں دے احترام دی توفیق عطا فرمائے۔ میرے نبی دے اصحاب بڑے کمال درجے تے فائز، میرے محبوب پاک دی آل وہ میرے مصطفیٰ دے بدن دا حصہ، میرے نبی دی ازواج وہ کمال درجے دیاں رسول اللہ دیاں، ساڑی محمد دیاں مومنہ دیاں ماواں، تے پھر انہاں نال یار یہ میں نہ گل دس چھڑ اپنے پیر دے سر دی پگڑی ممی ہے پائی پھر نہ زیادہ بڑی گل نہیں، تے جنہاں نو میرا نبی دستار لا کے زلفاں پدا چھڑ دے، انہاں دا نام لیا تو آدھے بد عقیدہ ہو جاندہ ہے، دا مطلب ہے تیرے دل چو حلالی کام آیا نہیں، شب روز علی علی کیتا کر، جی علی کرنے نال تیرا ایمان جاندہ ہے تو جان دے، کیونکہ علی وہ ہے نا جناب نقیب ہے نا اپنا کے نام سو تسنیم صابری، وقت ہے کہ میں نو ایک بندے نے آکھیا صابری، میں آکھیا جی، اسے کہ علی علی کرنا لے احتیاط کیتی کر، اسے کہ کیوں، اسے کہ چوکھا نہ کیتا کرو ہس پہ، اسے کہ کیوں، اسے کہ شکر الحمدللہ میں نو اللہ احتیاط نہ لی پیدا کرایا تاں ہی علی علی کردہ نا، تو بے احتیاطہ پیدا ہویا ہے نا تاں ہی علی علی نہیں کر سکتا۔ اور شیخ سعدی نے فرمایا نا بغض حیدر ہر قدر دل کر دے جا، بے شک دانم ورا مادر خطا، انہاں کہ جنہوں علی دا نام چبے نا وہ دنا تے ہو سکتا ہے پر حلال دا نہیں ہو سکتا، علی پاک حرامیاں تے حلالیاں دی تمیز ہے، اور سرکار دے بس اتنا ہو آخری اسی تے اے جان دیا سانو تے یقین ہے، آدن آتے ہیں وہی جن کو بولو، آتے ہیں وہی جن کو، اچھا ساڑھا یقین ہے امام پاک دی محفل وچ بزم چواویے، مجلس وچ آویے، اس بزم چوائیے آدھیاں او عمدے نو جنہاں نو امام پاک نے بلایا ہے، انجی ساڑھا یقین ہے، وہ تو پھر امام حسین اسی کہتے ہیں سخی ثابت سچیار بھی ہو جاندہ ہے جنہوں ثابت سچیار بلاندے، ایتھے تے مرضی نال کوئی نہیں جا سکدا، تے رسول اللہ دے اس پاک گنبد خضرا وچ کوئی تدفین اپنی مرضی نال کرا سکدا ہے، اوتھے بھی وہی دفن ہوندا ہے جن محمد عربی اذن عطا فرما دے، وہ بھی وہی دفن ہو سکتا ہے۔ حق چاریا میرا صرف گزارش ہے اللہ سانو تھوڑا جا نا درستگی دی توفیق عطا فرما دے، اللہ سانو درستگی دی توفیق عطا فرما دے، اسی تے اے ساڑا ایمان ہے کہ جڑا کرب و بلا چلا ونجے دے سارے کرب دور ہو جاندے، حسین دی چوکٹ تے جاوے تو نوکر خالی آوے، اور ایڈا پیر ہے اور میں جناب نا آپ اگے گزارش پیش کرسا سنگیاں آگے شاید اگے بھی گزارش پیش کرسا، میری گل آخری جے علامہ محمد اقبال انہاں دا بیٹا ہا جسٹس محمد اقبال جاوید اقبال، اس نے اختر چشتی انہوں کسی آکیا تو نلیک بڑھے، اسے کہ میں نلیک نہیں ایک گناہ اقبال ہے، اسے کہ کیوں، اسے کہ لیک بالا، اسے کہ سواد گال دا دے چھو ادا کہ گناہ، اسے کہ ایڈے لیک پیو تو بعد پیچھے نہ نہیں نکل دا، ایڈے لیک پیو تو بعد کسے دا نا بولو نا میں کوئی نہیں ویکھیا، معین الدین دے راج پتر نو پر معین اور نا کسے دا نہیں نکلیا، بابا فرید دی رج اولاد ہے، اجے بھی ساڑھے سینہ دا تاج ہے پر فرید دوبارہ کوئی نہیں بنے، پچھے فرید بنا نہیں اوکھا ہوگا، آج گال سوچتے صحیح، جسٹس جاوید اقبال آخر ہے کہ نا نہیں نکل دا، تو جدو میں کربلا مولا اور نجف اشرف حاضر ہویا، میرے خیال ہے سفر دا مہینہ سے، تو میں جدو مولا علی دے روزے تے داخل ہویا، روزہ مولا علی دے روزے دے گنبد دے اتے ایک جھنڈا لگ گیا، ایک پرچم لگ گیا، ایک علم لگ گیا، ادھے لکھیا یا حسین یا حسین یا حسین، میں کہا واہ حسین، علی تو پچھوں بھی نہ کڑھایا ہے تے زہرا دے پتر کڑھوایا ہے، اور کوئی بھی نہیں کڑھوا سکیا، وہ نہ کڑھوانے دے پیچھے راز کیے، پھر اکبر بچائی دا نہیں اکبر لٹائی دا ہے، پھر اصغر بچائی دا نہیں اصغر لٹائی دا ہے، پھر بدن بچائی دا نہیں بدن کو آئی دا ہے، ایڈے پیو تو بعد نہ کٹ گئے تے علی دا بچڑا کٹ کے گیا، نہ کٹ کے گئے تے حسن پاک کٹ کے گئے،
وہ بیڑے مولوی انہوں آگ چھڑ دے مسجد جتے علی دیاں پتران دا نام لویے تے تینوں وٹ پوندا ہے اے ممبر تے بہ کے میں بھی تینوں آقدہ پیاں جیڑا بغض آل محمد رکھے ہوتے مگر نماز نجے ہوندی باویں سارا قرآن پڑھدا رہے انج ساڈا کیتا ہے جیڑا بغض صحابہ بھی رکھے ہوتے پیچھے بھی ہو سکدی الحمدللہ اسی تے ہوا نا کہ جیڑے درویشاں نے پڑھائے جتے نفرت آئی نا ساڑھیاں تے بابیاں نے دسیا ایک آج میں نے دسو تو ان میں کوئی دیوے توفہ آکے انتخاب کر لے تے کپڑا دے کیا کہ 200 تولہ سون نہیں دیکھی پاسی 10 تولہ سون نہیں آج آپ دسیا ہے 200 لے سو دے کہ 10 تولہ لے سو بولو جگ دے کیوں ہو پتہ نہیں اللہ دے ہی چھڑے 200 میں بھی 200 لے سو اسی ویدیاں وزن تے بابے ویدن کم میرے سلطان الہند کو سنیارا مرید ہویا بڑے آنس جتنا نال کو دوں سیران دی کینچی بنائی اسے کہہ رکھ لے بابا فرمایا یہ ساڑھے کام دی نہیں یہ ساڑھے کام دی کی نہیں انہاں کہا کہ انہاں کہا سوئی لے کیا انہاں کہا واہ بولیا پیرا تینوں پتہ ہی کوئی نہیں 300 تے ماس سے تولے جو فرق کیے فرمایا تینوں یہ نہیں نا پتا یہ دا کم پٹھا جائے اے جتھے جان دیئے نا ایکانو 2 پہ کر دی ہوں دیئے تے اے جتھے جان دیئے دونوں ایک کر دیئے جیڑا مولوی